اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود لمحدود حضور نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ راحت قلب و سینہ حضور جانے جانا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد اللہ رب العزت دا کروڑ ہاں مرتبہ شکر ہے کہ جس نے سانو مسلمان بنایا اور پھر سب تو بڑی بات سانو حضور دے غلامہ دے اندر شامل فرمایا اور اس تو بڑی بات مسلمانہ نو اللہ نے جمعہ دا دن عطا فرمایا اور جمعہ دا دن ایسا دن ہے کہ جڑا مسلمانہ دے واسطے عید دا دن ہے جدو دو مسلمان آپس سے ملتے جدو دو مسلمان ایک دوسرے دے دکھ درد وانڈے نے انجی ہوندہ ہے کہ جویں عید دا دن ہے انجی ہوندہ ہے جویں عید دا دن ہے تو مسلمان اگر سمجھے تو مسلمان بہت بڑی شخصیت کا نام ہے مسلمان و اللہ نے بڑیاں عزتاں اور مقام تے مرتبے عطا فرمائے لیکن ہوئے مسلمان حضور دا غلام آج میں توڑے سامنے فلسطین دے اندر جو ظلم ہو رہا مسلمانہ دے ہوتے اس دے بارے چند باتاں گوش گزار کرنے سعادت حاصل کریں گا کہ مسلمانہ نو اللہ نے طاقت ہندیا سنیا دور رکھے ایدی وجہ کی اسی دور کیوں اور او مسجد اقصا کے جدے ہوتے ظلم ہو رہا او مسجد دا مقام کیے اس مسجد دا مرتبہ کیے اس مسجد نو اللہ نے شان کی عطا فرمائی ہے اس مسجد دا مقام دا مرتبہ کی یہ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید ارشاد فرمایا اللہ نے فرمایا کہ جیڑی قوم اپنے آپ نو نہ بدلے اللہ تعالیٰ بھی ایسی قوم دی حالت نہیں بدلدا ان اللہ لا یغیر ما بانفسہم ان اللہ لا یغیر حتی یغیر ما بانفسہم اللہ تعالیٰ اس وقت تک کسی قوم دی حالت نو نہیں بدلدا جب تک قوم اپنے آپ نو نہ بدلے تو مسجد اقصا او مسجد فلسطین دے اندر کے جس مسجد تیرے تے میرے نبی نے جس مسجد لے مو کر کے 17 مہینے نماز پڑھی اور مسجد اقصا او مسجد کہ جڑا سارے نبیاں دا قبلہ ہے سارے نبیاں دا کعبہ نبی اس مسجد المو کر کے نماز پڑھ دے رہے تیرے تے میرے نبی بھی مکہ پاک تو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے کہ آئے تھے حضور نے 16 یا 17 مہینے مسجد اقصا والمو کر کے نماز پڑھی تو یہودیاں نے ایک مہینہ تے تانا میرے نبی نو ماریا کہنے لگا جے تو نبی بن کے آیا ہے تے آدھا قبلہ تے تیرے کول تبدیل نہ ہویا قبلے تے اس والمو کر کے نماز پڑھ دیو جڑا ساڑھے نبیاں دا قبلہ سی تے پھر تسی کیویں سارے رسولان دے سردار ہو گئے چاہی دا سی تو آڑا قبلہ علیحدہ ہوگا حضور نو جدو تانا ماریا تے گل چلدی میرے نبی تک آ گئی حضور نے جدو سنیا تے سرکار پریشان تے اگلی نماز دا ٹائم ہویا تے میرے نبی نماز دے وچ بھی پریشان پڑھا قرآن بھائی
اس وقت میرے رب نے قرآن نازل فرمایا، اچھی فرماؤ سبحان اللہ۔ نوجوانوں کو نیندے والی تک بات چلدے آئی، میرے نبی زور یا عصر دی نماز پڑھا رہے، نماز پڑھا دیا حضور نو دل دے اندر خیال آیا، انج تے مینوں گلاں کر دے، انج یہودی میرا مذاق اڑا رہے، تمسخ کر رہے، یہودی انج میرے بارے گلاں کر رہے، اپنا نبی قبلہ تے بدل نہ سکیا، کون نیندے والی انج کر کے نماز پڑھی جا رہے، نالے اوپر ویکھی جا رہے، نالے نماز پڑھی جا رہے، نالے اوپر ویکھی جا رہے، نالے نماز پڑھی جا رہے۔ اللہ فرمایا کملی والے بار بار اوتا کی پہوے دے ہو، اسا بار بار تھوڑا جیرا آسمانہ وال اٹھدا ویکھ رہے آؤ، بار بار اوپر کی پہ ویکھ دے ہو۔ کون ہے والی نے عرض کی دی یا اللہ، اے جڑے یہودی نے میرا مذاق اڑا رہے، اے آدھا میں نوی شریعت لے کے آیا، میں نوا نبی بن کے آیا، سارے آدھا رسول، سارے آدھا سردار بن کے آیا، تے اپنا قبلہ تے تبدیل نہ کر سکے، یا اللہ میں نو مذاق پہ کر دینے۔ کون ہے والی نے اللہ دی بارگاہ عرض کی دی، اللہ فرمایا کملی والے آؤ، قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ پروردگار نے ارشاد فرمایا کملی والے آؤ، اسا تیرا چہرہ آسمان وال اٹھدا بار بار ویکھ رہے آؤ، اسا تیرا چہرہ آسمان وال بار بار اٹھدا ویکھ رہے آؤ، کملی والے آؤ، اج نماز دے اندر جدر منہ کر لوے گا، اسی تیرا قبلہ ہوئی بنا دیواں۔ اوتھے صحیح سی جتھے چل رہا سی، نماز دے وچ جدر تسی منہ کر رہے ہو سی تہاڈا قبلہ ادھر ہی بنا دے آگے۔ پھر میرے نبی نماز پڑھ رہے، نماز پڑھ دے حضور اند کر کے مسجد اقصی والو منہ موڑیا تے مسجد حرام وال کر لیا، مسجد اقصی والو منہ موڑیا تے مسجد حرام وال کر لیا۔ 17 مہینے میرے نبی نے ادھر منہ کر کے نماز پڑھ کے دے بعد جو میرے نبی نے اپنا قبلہ بنا لیا۔ پتہ چل گیا مسجد اقصی تے اج جو ظلم ہو رہے ہیں، جو بمباریاں ہو رہی ہیں غزہ شہر دے اندر، غزہ شہر نو مٹی دا ڈھیر بنا دیتا گیا، اس دی تباہی لا دیتی گئی غزہ شہر دی، بربادی لا دیتی گئی، اتھے مسجد اقصی تے بمباریاں کیتیاں جا رہی ہیں۔ یہ مسجد اقصی او ہے کہ جڑا میرے نبی دا بھی قبلہ تے حضور تو پہلے جن نبی ہے سارے دا قبلہ، کونین دے والی صلی اللہ تعالیٰ علیہ وسلم بھی ادھر منہ کر کے نماز پڑھی تے نبیوں نے بھی منہ کر کے نماز پڑھی۔ آج جو ظلم ہو رہا صدیاں پہلے 1500 سال میرے نبی نے پہلے ہی دس دیتا سی۔ کنٹرول بھی رکھو، یہ نہیں سمجھایا تو نال کنٹرول رکھو۔ کونین دے والی صلی اللہ تعالیٰ علیہ وسلم میرے نبی نے پہلا 1500 سال دس دیتا۔ میرے نبی نے فرمایا ایک وقت آوے گا کہ مسلمانوں نو قوم انج پہ جائے گی کہ جویں بھیڑ دے پیچھے بھیڑیے لگ جاندے نے، جویں بھیڑ دے پیچھے بگیاڑ لگ جاندے نے۔ میرے نبی نے فرمایا قوم انج مسلمانوں دے پیچھے پہ جائے گی۔ صحابہ نے عرض کی تھی کملی والے کیا اس وقت مسلمان تعداد میں جو تھوڑے ہون گے؟ میرے نبی نے فرمایا تھوڑے نہیں ہون گے، بڑے ہون گے۔ کملی والے کیا پھر اسلحہ انہاں کول تھوڑا ہوئے گا؟ میرے نبی نے فرمایا اسلحہ بھی بڑا ہوئے گا۔ عرض کی تھی کملی والے کیا طاقت کم ہوئے گی؟ میرے نبی نے فرمایا ہاں طاقت بھی کم نہیں ہوئے گی، طاقت بھی بڑی ہوئے گی۔ کیا پاکستان دے کول اس وقت مزائل نہیں؟ پاکستان کول اس وقت ایٹم بم نہیں؟ پوری روح زمین دے ہوتے پاکستان نو اللہ نے انی طاقت دیتی، انہاں کول مزائل بھی، انہاں کولوں ہر شے موجود ہے، جدید ٹیکنالوجی انہاں کول موجود ہے، چاہن جو مرضی کر سکن۔ انہاں دے دل وچ اللہ نے جو حضور دی محبت رکھی ہے نا، جتر منہ کر لین اللہ انہاں نو فتح عطا فرما دے گا۔
عرض کی تھی کملی والیا کیا انہیں طاقت نہیں ہوئے گی؟ فرمایا طاقت بھی ہوئے گی، اسلحہ بھی ہوئے گا، ہر شے موجود ہوئے گی۔ عرض کی تھی کملی والیا پھر کی وجہ ہے؟ لوگ کیوں انہوں نے کھا جان گے، پیڑیے دے طرح انہوں نے پیچھے پہ جان گے تے پیڑ بکڑیاں طرح کھا جان گے؟ میرے نبی نے فرمایا انہوں نے واہن لے کے بہ جائے گا۔ عرض کی تھی آقا واہن کی ہے؟ میرے نبی نے فرمایا موت۔ عرض کی تھی آقا او کی؟ فرمایا موت تو ڈرن گے، موت تو او سن صحابہ جڑے موت نو سینے لا لیندے سن، لیکن میرے نبی نے فرمایا موت تو ڈرن گے۔ ایک جنگ چ میرے نبی جان لگے نا تے ایک بی بی بچہ لے کے میرے نبی دی بارگاہ چاہیے۔ عرض کی تھی کملی والیا اے چھوٹا جہا بچہ ہے تے اینو بھی جنگ دے وچ لے جاؤ۔ میرے نبی نے فرمایا بی بی 6 ماہ دا بچہ نہ لڑائی کر سکدا ہے، نہ تیر پھڑ سکدا ہے، نہ تلوار چلا سکدا ہے، تینوں لجا کے کی کران گے؟ بی بی عرض کر دیئے کملی والے میں مننیا جنگ دے اندر جا کے نہ تلوار پھاڑ سکدا نہ تلوار چلا سکدا، میں مننیا کچھ بھی نہیں کر سکدا، پر کملی والے جدو کسے ظالم دا تیر آوے میرے پتر نو اگے کر لیا جے اے شہید ہو جاوے گا، میں شہید دی ماں بن جاؤں، اے شہید ہو جاوے گا میں شہید دی ماں بڑھ جاوا گیا۔ وہ مائیں تھی کہ جن کی گود میں اسلام پلتا تھا۔ فرمایا ہر شے موجود ہوئے گی، ہر شے موجود ہوئے گی، لیکن فرمایا موت تو ڈرن گے۔ نوجوانوں آج کافر تیری داڑھی تو نہیں ڈردا، داڑھی ایک مٹھ دی بجائے تو 2 مٹھ بھی رکھ لوے نا، کافر تیری داڑھی تو نہیں ڈردے، کافر تیریاں نمازاں تو نہیں ڈردے، یہودی تے عیسائی تیرے رات جگراتے تو نہیں ڈردے، یہودی تے عیسائی تیرے ون پوانے کپڑیاں تو نہیں ڈردے، تیری چترار تو نہیں ڈردے۔ یہودی تے عیسائی ڈردے نے اس واسطے ڈردے نے انہاں دے دل وچ عشق مصطفیٰ دی شمع روشن ہے، انہاں دے دل دے وچ عشق مصطفیٰ دی شمع موجود ہے۔ یہودی تیرے کو اس واسطے ڈردے نے، عیسائی تیرے کو اس واسطے ڈردے نے، آج بھی دل وچ حضور دی محبت رکھ، حضور دا عشق رکھ کے تے کفن بن کے نکل تے انج منہ کر صرف تو فلسطین ال تے فلسطین دی حمایت وچ اج بول اسرائیل پیشاب دی جھگ طرح نہ بہ جائے تے سانو کہہ دے، انہاں دی کی مجال ہے؟ ساڑھے کل ہر شے موجود ہے، رب نے ہر شے دیتی ہے۔ تو تیرے جبے کبے تے دستاراں تے داڑیاں تے نمازاں تے روزیاں تے حج تے زکاتاں تو نہیں ڈردا، وہ ڈردا ہے تے مسلماناں دے دل دے وچ جو عشق مصطفیٰ دی شمع روشن ہے اندے تو ڈردا ہے، اندے تو ڈردا ہے آج بھی۔ کیوں؟ لوکی کہندے نے تلوار نال اسلام نہیں پھیلیا، اخلاقیات نال پھیلیا ہے۔ تو میں کہاں گا ٹھیک ہے اخلاقیات نال پھیلے پر تلوار نال بھی پھیلے ہے، جیسی اخلاقیات دا انکار نہیں کر سکتے تے تلوار دا انکار بھی نہیں کر سکتے، یہ تلوار تے اخلاقیات نال پھیلے ہے۔ کیوں؟ آج بھی میں نو مشہور جملہ سلطان صلاح الدین ایوبی دا آج بھی میں نو یاد آندا ہے، آپ نے آکھیا میں نو نہیں پتا کہ اسلام اخلاقیات نال پھیلیا یا نماز تے روزے نال کیڑی شے نال اسلام پھیلیا؟ آپ آندے نے مینوں تے اینا پتہ ہے اسلام جدوں بھی پھیلے گا تلوار تے تیر نال پھیلے گا، جدوں بھی پھیلے گا تلوار تے تیر نال پھیلے گا۔ آج مسلمان تلوار پکڑ لین، آج ساری مسلمان قوم اکٹھی ہو جائے تے ہاتھ وچ تلوار پکڑ کے تے انہاں دی حمایت وچ بول پوے قسم رب کعبہ دی، وہ جڑے کشمیر تے ظلم ہو رہا ہے، جڑے برما تے ظلم ہو رہا ہے اور جڑے فلسطین تے اس وقت ظلم ہو رہا ہے، سارے ختم نہ ہو جان تے مینوں پھڑ لیا جے۔ کیوں؟ اسی وکھرے ہو کے مرنے آ، وہ کدے کسے ملک نو پھڑ کے سزا دیں دے، کدے کسے تے ظلم ڈھا رہا ہے، کدے برما نو، کدے کشمیر نو، کدے فلسطین، کدے کسے نو، جب تک مسلمانہ دے اندر اتحاد اتفاق دی دولت نہیں آوے گی اس وقت کچھ بھی نہیں بن سکتا۔ کیوں؟ انگریز نے آکھیا سی انہاں نو اکلیاں کر کے مارو۔ ویکھ لو ایران دے اندر
ایران تے عرب والیاں دی نہیں بن رہی. ہر ایک ویکھو گے تے ایک دوسرے دے دشمن نظر آ رہے. کیوں؟ غیرہ نے ساڑی آپس وچ لڑائی کروا دی تھی. جب تک اسی کٹھے نہیں ہوواں گے اس وقت تک معاملات نہیں ہو سکتے. اسلام تے اج بھی راہ ویندا ہے کہ کدوں آوے گا محمد بن قاسم ورگا نوجوان. کدو آوے گا محمد بن قاسم ورگا نوجوان. اسلام اج بھی ویندا ہے. تیرے عرب دے تیرے اس بر صغیر پاکو ہند دے وچوں اے سندھ دے علاقے دے وچوں ایک بچی دی عزت نیلام ہو گئی, عزت لٹ دیتی گئی. تے جاندے رائی نو اس بچی نے آکھیا کہ اگر حجاز مقدس دا عرب دا او بادشاہ او خلیفہ محمد بن قاسم 18 سال دا نوجوان اگر ملے نا تے اے میرا پیغام دے دیں کہ بر صغیر پاکو ہند سندھ دے اندر بچی دی عزت لٹی گئی ہے تے میرا کم ہو جائے گا. جو پیغام پہنچیا نا محمد بن قاسم تک تے پھر فوجاں لیاں عرب دے وچوں چلے تے سیدھے آئے حجاز مقدس دی وادی چوں چلے تے سیدھے اس سندھ بر صغیر پاکو ہند وچ آئے. جو مسلمان تے ہندوستان اکٹھے سی تے آ کے اس بچی دا بدلہ لیا تے دسیا محمد عربی دے غلام انج دے ہوندے نے. بدلہ لیا تے دسیا محمد عربی دے غلام اس طرح دے ہوندے نے. نوجوانوں اج بھی کفر ڈردا ہے تے عمر بن خطاب کولوں ڈردا ہے. اج بھی کفر ڈردا ہے تے مولا علی کولوں ڈردا ہے. اج بھی انہاں دیاں لتاں کمبدیاں نے تے سلطان صلاح الدین ایوبی دے کولوں نام آوے تے کمبدیاں نے. محمد بن قاسم دا نام آوے تے کمبدیاں نے. آج بھی اگر انہاں دیاں لتاں کمبدیاں نے تے ٹیپو سلطان ورگے نوجواناں دے نام تو کمبدیاں نے. آج بھی اگر انہاں دیاں لتاں کمبدیاں نے تے حضرت عمر بن عاص ورگیاں تو کمبدیاں نے. آج بھی اگر کفر لرز جاندا ہے اے ڈردے نے تے غازی علم دین شہید دا نام لے سن کے ڈردے نے. ممتاز قادری دا نام سن کے ڈردے نے. آج بھی انہاں دیاں لتاں کمبدیاں نے عمر فاروق دا نام سن کے آج بھی اگر لرز دے نے انہاں دا نام سن کے تو انہوں دسیا کہ ساڑھے اندر بہت رب نے طاقت رکھی ہے. وہ طاقت کی ہے وہ عشق مصطفیٰ دی شمع روشن. لیکن سانو ٹک ٹاک لے کے بہ گیا, سانو یوٹیوب لے کے بہ گئی, سانو فیس بک لے کے بہ گئی, سانو بغیرتیاں لے کے بہ گئیاں. رات نو سون دے وقت اسی او تصویراں تے وینے آ کہ فلسطین وچ اے ظلم ہو رہا, فلسطین وچ اے ظلم ہو رہا, اے ظلم ہو رہا. تے صبح اٹھ کے پھر اسی گانا سنئیے, صبح اٹھ کے تے پھر اسی ڈرامے ویکھیے, صبح اٹھ کے تے پھر اسی لو لعب کھیلتے تماشا وچ شامل ہو جائیے. تے کتے گئی ساڑی عزت داری, کتے گئی ساڑی حیا. میرے نبی نے فرمایا کہ جدو قرب قیامت سرنگیاں تے بے حیائیاں تے فحاشی عام ہو جائے گی, پھر کفر جڑا ہے نا مسلمانہ دے اتے حاوی ہو جائے گا. تاڑے ملک دے اندر اس وقت کنی فحاشی اور بے حیائی ہے. ایک بچی دی عزت دے واسطے حجاز مقدس دی وادی دے وچوں محمد بن قاسم چلیا تے بر صغیر دے وچ آ کے دس دیتا محمد عربی دے شعر انج دے ہوندے نے, محمد عربی دے شعر انج دے ہوندے نے. ویکھو نا مختلف نسلاں والے مختلف قبیلیاں والے میرے نبی دی بارگاہ وچ آئے. حبش دے رہن والا بلال آیا تے بلال حبشی بن گیا. روم دے وچوں صہیب آیا تو صہیب رومی بن گیا. اسی طریقے دے نال میرے نبی دی بارگاہ دے وچ مختلف علاقیاں تے قبیلیاں دے وچوں مختلف خانداناں دے لوگ آئے تے شاناں تے عظمتاں پا گئے اور پھر انج دیاں شاناں پائیاں میرے نبی نے انہاں نوں بھائی بھائی بنا دیتا. او پھر انج دے بھائی بنے, انج دا درد آپس دے وچ انہاں نوں ایک دوسرے دا سی. اگر پیانی دا ایک پیالہ ہوندا سی نا تے مجاہد پیاسے سن تو آندا سی نہیں پہلے میرا او بھائی پیوے گا, وہ کہندا سی او بھائی پیوے گا, وہ کہندا سی او بھائی پیوے گا. اینوں کہندے نے مسلمان بھائی.
جے صدقے دی سری ایک آ جانی نا بکرے دی ایک گھر دے وچ آنی انہیں کہا نہیں او حقدار ہے انہوں دے دینی انہیں کہنا نہیں او حقدار ہے انہوں دے دینی او بکرے دی سری جیڑی صدقے دی سی ٹور دی پھر پہلے گھر تک آ جاندی سی جدو انج دے سن نا ادو لوگ کفر ڈردا ہوندا سی ادو کفر کم جاندا اللہ نے مسلماناں نو شان ہی انج دی عطا فرمائی دی اے بہت زیادہ نے ویکھو نا ادھر یہودی کنے نے ویکھیا جاوے تے اسرائیل ایک بہت زیادہ نہیں 80,000 ہے صرف کنا بولو وہ صرف کنا دا چسکا نہ لیا کرو اے نوجوانوں گلاں تواڈے سنن والیاں نے 80,000 نے تے مسلمان کنے نے کول مسلمان نے 80 مسلمان نے 1.5 ارب کل مسلمان میں لائیے تے 1.5 ارب تے یہودی میں لائیے کفر میں لائیے تے 80,000 بندا ہے تے مسلمان 1.5 ارب اے تے ساڈے سامنے آٹے دے وچ نمک دے برابر بھی نہیں آٹے دے وچ نمک دے برابر بھی نہیں لیکن اساں لوگ وہی گل آ گئی نا ساڈی شناخت ہو گئی اساں اج حضور دے جو حکم سن انہاں تو دور ہو گئے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے جڑے فرمان نہ سن انہاں تو دور ہو گئے آج بھی عمر فاروق دا نام آ جائے نا تے انگریز آندا ہے ایک عمر ورگا ہور آ جاندا تے پوری روئے زمین تے کوئی کافر نظر ہی نہیں سی آنا کوئی ہندو تے بدھ مذہب نظر ہی نہیں سی آنا سارے مسلمان ہی ہونے سن سارے مسلمان ہونے سن اس واسطے نوجوانوں آسیاں دے دین نبی دا واگ یتیم رووے تے کرلا کتھوں لے آوا عمر بہادر جھڑا رو دے نو گل لا آوے نوجوانوں کتھوں لے کے آواؤ عمر فاروق ورگا جنا رضی اللہ تعالیٰ عنہ آج بھی نوجوانوں مسلمانہ دے ہوتے جڑا ظلم ہو رہے آؤ آج بھی فلسطین دے اندر جڑا ظلم ہو رہے آؤ وہ غزہ شہر نو مٹی دا ڈھیر بنا دیتا گیا آج بھی جڑا مسجد اقصی دے ہوتے بمباریاں کی دیا جا رہی آؤ آج بھی مسلمانوں جڑی نسل کشی کی دی جا رہی آج بھی جڑا چھوٹے چھوٹے بچیاں نو شہید کی دی جا رہی آؤ ماما تے بہنہ دیا عزتہ پیمال کی دیا جا رہی ہیں نوجوانوں فلسطین شہر و شہر جڑا نبیان دا شہر جڑا اللہ دے رسولان دا شہر نوجوانوں اس شہر دی بھی بڑی شان ہے اور جڑی مسجد اقصی ہے ان دا بڑا مقام ہے مسجد اقصی دے اندر نوجوانوں ایک نبی نے نماز نہیں پڑھی مسجد اقصی دے اندر 2 نبیوں نے نماز نہیں پڑھی مسجد اقصی دے اندر 1000 نبیوں نے نماز نہیں پڑھی 5000 نبیوں نے نماز نہیں پڑھی مسجد اقصی ہوئے جدے وچ میرے نبی نے جماعت کرائی ہے 1.25 لاکھ کم و بیش نبیوں نے میرے پیچھے دے میرے نبی دے پیچھے نماز پڑھی ہے ایک نبی دے قدم مسجد اقصی دے اندر نہیں لگے 10 نبیوں دے قدم نہیں لگے 50 نبیوں دے قدم نہیں لگے 100 نبیوں دا قدم مسجد اقصی دے اندر نہیں لگا نوجوانوں 1000 نبیوں دا قدم مسجد اقصی دے اندر نہیں لگا 1 لاکھ نبیوں دا قدم مبارک مسجد اقصی دے اندر نہیں لگے بلکہ نوجوانوں 1 لاکھ نبیوں دے جڑے مسجد اقصی دے اندر قدم نہیں لگے 1 لاکھ تے 24,000 کم و بیش نبیوں دے قدم مسجد اقصی دے اندر لگے نے اس مسجد دی بڑی شان ہے اے مسجد ہوئے نوجوانوں جنہوں حضرت داؤد علیہ السلام حضرت سلیمان علیہ السلام نے بنایا سی حضرت سلیمان علیہ السلام نے اس مسجد نے حضرت سلیمان علیہ السلام نے اس مسجد نو جنہ دے کولوں بنوایا نوجوانوں اس مسجد دی یہ شان ہے میرے نبی نے خود اس مسجد دی شان بیان فرمائی 17 مہینے میرے
نبی نے مسجد اقصی والمو کر کے نماز پڑھے آؤ اے مسجد اقصی دی مجاور آؤ حضرت عیسیٰ علیہ السلام دی اماں جان سیدہ مریم رہی آؤ اس مسجد اقصی دے قریب حضرت عیسیٰ علیہ السلام نے جنم دیتا نوجوانوں جس مسجد سے بمباریاں کی دیا جا رہی ہیں سب تو پہلے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس مسجد نو یہودیاں دے کولوں آزاد کرایا عیسائیاں دے کولوں سب تو پہلے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے آزاد کرایا نوجوانوں آپ نے ایک لشکر بھیجے وہ لشکر دا سپہ سالار کون ہے عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ موج نوجوانوں سپہ سالار اس لشکر سے سپہ سالار نے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ جو تو مسجد اقصی فلسطین شہر دے اندر پہنچے تاکہ فلسطین شہر نو فتح کر دیتا جائے نوجوانوں ادھر خالد بن ولید بھی فوج لے کے آ گئے ادھر سعد ورگے بھی فوجاں لے کے آ گئے نوجوانوں جو تو فوجاں چڑھ گئیاں حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فلسطین کو آزاد کر لیا جو تو فلسطین آزاد ہویا فلسطین فتح ہویا عیسائی کہنے لگے عمر بن عاص اسا تانوں چابی نہیں دینی اسا مسجد اقصی دی چابی حضرت عمر فاروق نو دینی ہے ان عمر فاروق مدینہ شریف دے اندر موجود نے آپ لشکر بھیجے سن حضرت عمر بن عاص نے خط لکھے آؤ خط لے کے عرض کی دی لج پالا کہ سانو مسجد اقصی دی چابی نہیں دے نہ چابی تو ہانو دینی ہے جلدی کر کے کرو فارغ شان دے نال تشریف لے کے آؤ بڑی عزت دے نال تشریف لے کے آؤ نوجوانوں سیدنا فاروق اعظم کا خط پہنچے آؤ آپ 25 لاکھ مربع میل دے حکمران نے ایسا جنے نوجوانوں کسر و کسرہ ورگے آپ دا نا سن کے لرز جاندے نے ایسی شان اللہ نے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نو عطا فرمائی حضرت عمر فاروق تشریف لے کے آ رہے آپ فوج لے کے نہیں آ رہے اکلے آپ آ رہے نال ایک غلام نو نال لے لے آؤ ایک غلام آپ دے نال آ رہے آؤ اکلے آپ تشریف لے کے آ رہے جب یہودی عیسائی سمجھے سن عمر فاروق فوج لے کے آن گے بڑی شان جذمت وقار دے نال تشریف لے کے آن گے حضرت عمر فاروق فلسطین دے اندر پہنچے نوجوانوں صحابہ میرے نبی دے کہنے لگے عمر بن عاص تے خالد بن ولید ورگے کہنے لگے لج پالا انہاں دے سامنے اتنا جایا جے بڑے وقار نال جایا جے بڑی شان نال جایا جے بڑی عزت نال جایا جے مسجد اقصی دی چابیاں انہوں تانوں دینیاں نے نوجوانوں سیدنا عمر فاروق نے لباس او پہنے آئے جنہوں پیمند لگے ہوئے جنہاں خطر دا لباس ہے او لباس سیدنا فاروق اعظم نے پہنے آئے نوجوانوں جنہاں نال غلام سی انہوں سواری تے بٹھایا آپ سواری دیا لگاما پھڑیاں صحابہ کہنے لگے اس شان نہ جایا جے کوئی لباس تبدیل کر لو آپ نے فرمایا اسی لباساں نو نہیں ویکھنا اساں تے اسلام نو ویکھنا آپ نے فرمایا سا اسلام نو ویکھنا لباس نو نہیں ویکھنا نوجوانوں ادھر سونے دے ہار سیدنا عمر فاروق واسطے تیار کیتے گئے نوجوانوں عیسائیاں دے پادری کہنے لگے اسا عمر فاروق نو سونے دے ہار پہنانے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ ٹورے ٹورے جدو انہاں دے سامنے گئے نوجوانوں عمر بن عاص نو عیسائیاں دا پادری بول کے کہنے لگا او تو سو تہاڈا عمر کتھے وے آپ نے فرمایا او ساڈا عمر آ رہے او ساڈا عمر آ رہے عیسائیاں دا پادری بول کے کہنے لگا جڑا سواری تے سوار ہے کہ نہیں جڑا سواری تے سوار نہیں او عمر نہیں بلکہ عمر تے او ہے جنہیں ہاتھ وچ رکاباں پھڑیاں تے غلام بن کے آ رہے نوجوانوں عیسائیاں دا پادری ویکھ کے حیران رہ گیا اگے بد کے تھال وچ سونے دا ہار ہے سونے دا ہار ہے جو چک کے عمر فاروق دے گلے وچ پان لگا آپ نے فرمایا سانو سونے دے ہاراں دی لوڑ کوئی نہیں ساڈے گلے وچ غلامی مصطفیٰ دا پٹا موجود ساڈے گلے وچ بولو
حضور دی غلامی دا پٹا موجود ہے سانو سونے دے ہاراں دی لوڑ کوئی نہیں انہاں کا لاجوالا لباس تے تبدیل کر اور میں سانو لباس وہی چنگا لگدا ہے جڑا محمد عربی دے عشق وچ پایا ہو جڑا حضور دے عشق وچ پایا ہوئے سانو ہار بھی وہی چنگے لگدے ہیں نوجوانوں پھر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فتح فرمایا او غزہ شہر او فلسطین سب تو پہلا اور اس تو بعد دوسرے نمبر تے پھر جدو انہوں نے یہودیاں نے حملہ کیتا پھر سلطان صلاح الدین ایوبی نے فتح فرمایا اج بھی مسجد اقصی ویندی ہے اور راوانوں کہ کدو آئے گا سلطان صلاح الدین ایوبی ورگے کدوں آن گے محمد بن قاسم ورگے آج بھی مسجد اقصی ویندی ہے کدوں آن گے عمر بن عاص ورگے جا رہا ہے نا تے دریائے سامنے تے صحابہ حضور دے کہنے لگے سامنے دریائے تے کی کریے آپ نے فرمایا دریا دے وچ گھوڑے ڈبو دیو جان دیو تے جدو گھوڑے دریا دے وچ پائے نا تے کٹا اڑدا جا رہا پھر کسی نے آکھیا نا دشت تو دشت دریا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمت میں دوڑا دیے گھوڑے جدو انج دے سن نا تے پھر اللہ انج فتح عطا فرماتا اللہ فتح پھر انج عطا فرماتا ایک لکھ بندہ آدھی تلوار دے نال حجاج بن یوسف نے ذبح کیتا 1 لکھ بندہ تے آدھی تلوار نال 1 لکھ بندہ انہوں نے ذبح کیتا بھائی مان نے ظالم انسان نے تے دوسریاں دے تلواراں دے نال انہیں کنے بندے ذبح کرائے ہون گے ایڈا برا تے ظالم و شخص تے ظالم بادشاہ جدو جمعہ دین واسطے ممبر تے بیان لگا نا ایک رکا پیا سی تو رکا چوک کے تے پڑھیا رکے دے تے لکھیا سی کہ حجاج کدے تو اینا ظلم نہ کرے عوام رعایا تے نال پیار تے محبت کرے نا تے تیرا چرچا ہور بلند ہو جائے انہیں جواب دیتا انہیں کیا کہ لکھیا سی کہ عمر فاروق دا دور بھی یاد کرنا کہ عمر فاروق جدو ممبر تے بیندے سن تے لوگ کیویں آپ تے گرویدہ ہو جاندے سن تسی بھی انج دا اخلاق اپناؤ تے حجاج بن یوسف کہن لگا جدو عمر فاروق خطبہ دیندے ہوندے سن تے جدو آپ کم کردے سن نا دین اسلام دے انہاں دے سامنے ابو ہریرہ ورگے ہوندے سن تے تسی ابو ہریرہ ورگے بن جاؤ تے میں عمر فاروق دا غلام بن کے کام کیتی جاواں پتہ چل گیا کچھ ساڈے اندر بھی ہے جدو اسی اپنے آپ سیٹ نہیں کریں گے اتنی دیر تک معاملہ سیٹ نہیں ہو سکتا جدو اسی اپنے آپ کو تبدیل نہیں کریں گے اتنی دیر تک معاملہ تبدیل نہیں ہو سکتا سلطان صلاح الدین ایوبی آپ نے پھر فلسطین خود آپ نے پھر فتح فرمایا نوجوانوں حضرت خالد بن ولید آپ ایک قلعہ نو فتح فرمانا سی تے فوج لے کے گئے واہ دن لے گئے او قلعہ آپ تے کول فتح نہیں ہو رہا دل وچ خیال آیا اسی تے کدے ان دن لائے نہیں اسی تے چٹ پٹ کم کرنے آ تے اینے دن لگ گئے اینے دن لگ گئے ان دے اوتے دل وچ خیال آیا کہ کوئی حضور دی سنت رہ گئی ہے جدی وجہ تو قلعہ فتح نہیں ہو رہا حضور دی کوئی سنت رہ گئی خیال کردیاں خیال آیا کہ مسواک والی سنت رہ گئی ہے سارے لشکر والے نو حکم دیتا مسواک کرو سارے مسواک کرن لگ پے ادھر عیسائیاں نے گلے دی دیواراں تو چڑھ کے ویکھیا تے انہاں آکھیا بھی یہ تے دند پہ تیز کردے نے او گلا چھڈ کے تے دوڑ گئے یہ دند تیز پہ کردے نے سانو کھا جان گے جدوں حضور دی سنت تے عمل کرن والے انج دے بادشاہ ہوندے سن پھر اللہ فتح انج عطا کردا ساڑیاں تک کڑیاں ہی نہیں مان ظالم شخص ورگا بھی آوے تے اسی آنے ثواب جاؤ اندے واسطے ساڑی غیرت دا جنازہ نہیں نکل جاندہ جن دیون تے نعرے لگن پیغمبر پاکستان جن نے قاضی ممتاز نو پھائل ہوایا ہوئے ایسے واسطے سی انج تے نعرے لائی کوئی خدا دا خوف کوئی نہیں پتہ نہیں کس ہر شاخ پہ الو بیٹھن جامع گلستان کیا ہوگا دین نبی دا رووے تے کرلاوے وانگ یتیمہ کتھو لیاما میں عمر بہادر جڑا روندے نو گل وہ انج دے لوگ ہوندے سن تے اللہ فتح بھی عطا فرماندا سی
سلطان محمود غزنوی نے جدو سومنات دا مندر فتح فرمایا نا تو سارے راجے تے مہاراجے انہاں ساریاں طاقتاں اکٹھیاں کر کے تے مقابلہ کیتا، لیکن اللہ نے سلطان محمود غزنوی نو سومنات دے مندر تے فتح عطا فرمائی تے آپ تلوار لے کے جڑا بڑا بت سی نا او دے سامنے گئے، اون دا پیٹ چیرن لگے نا تے ساری انہاں نے بادشاہی تے شہنشاہیاں تے دولت آپ دے قدماں دے تھلے نچھاور کرتے، کہن لگے کہ نا اینو کچھ نہ آکھیا جے، اے ساڈا رب ہے، بڑا رب ہے، ساڈا خدا ہے، اینو کچھ نہ آکھیا جے۔ سلطان صلاح الدین حضرت سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ آپ نے فرمایا اے نہیں ہو سکتا، چک لو آپ دی دولت۔ آپ نے جڑا بڑا انہاں دا بت سی او دے پیٹ تے اوتے تلوار ماری نا، اتنی دولت نکلی جڑی کسے کول گنی نہیں گئی، اتنی دولت نکلی جڑی کسے کول گنی نہیں گئی۔ وہ انج دے بادشاہ انج دے سلطان ہوندے سن۔ پھر ایہوئی مغلیہ خاندان دے وچوں شاہ جہاں بادشاہ مغلیہ خاندان دلی دے اندر مسجد جدو بنن لگی نا، دلی دے اندر مسجد دی بنیاد رکھن واسطے بڑے بڑے علماء تے مشائخ تے صوفی تے قاضی تے علماء تے قاری تے حفاظ بلائے گئے۔ ان دے وچ شرط یہ رکھی گئی کہ مسجد دا بنیاد رکھنی تے ایٹ او بندہ رکھے گا تو جدوں دا پیدا ہویا تو انہیں ہوش سنبھالے، بالغ ہویا نا، بالغ ہون تو لے کے ہون تک ان دی کوئی تہجد نہ قضا ہوئی۔ تو انہوں گالی نہیں سنبھالی، او بندہ مسجد دی بنیاد رکھے گا جڑا پیدا ہویا تے پیدا ہون تو بعد بالغ ہون تو لے کے تے ہون تک جدی تہجد نہ قضا ہوئی ہوئے، او بندہ اٹ رکھے گا۔ بڑے بڑے علماء ویندے رہ گئے، صوفی ویندے رہ گئے، قاضی ویندے رہ گئے، بڑے جبیاں تے کبیاں تے دستاراں لے ویندے رہ گئے، کوئی انج دا بندہ نظر نہ آیا۔ شاہ جہاں دی آنکھاں چانسو آ گئے تو خود ہی اگے ہو کے آندے نے ربا تو اج میرا راز آؤٹ کر دیتا، آندے نے واللہ میں نو اللہ دی قسم ہے توڑا بادشاہ میں ضرور پر آج تک جدو میں بالغ ہویا اس دن تو لے کے ہون تک آج تک میری کوئی تہجد قضا ہوئی کوئی نہیں۔ جدو بادشاہ انج دے سننا تو پھر فتوحات انج ہوندیاں پہلے عرض کیتا ہے نا کہ اج بھی اگر سانو اجازت مل جائے اللہ نے مسلمانوں کو کی عطا نہیں فرمائے۔ میرے نبی نے فرمایا انہاں کولو ہر شے موجود ہوگی، طاقت بھی موجود، بندے بھی موجود، فوج بھی موجود، ہر شے موجود ہوے گی، لیکن اگے ود کے آدھے مسلمان بھائیاں دی ہیلپ نہیں کر سکن گے، انہاں دی مدد نہیں کر سکن گے۔ عرض کیتی صحابہ نے کملی والے کیوں؟ فرمایا موت تو ڈرن گے۔ آج انہاں چیزاں تو سی ڈر دے انج دے بھی بادشاہ گزرے نے جڑے اونی دیر تک سوندے نہیں سی جتنی دیر تک محمد عربی تے 10,000 مرتبہ درود نہیں سی پڑھ لیندے، 10,000 مرتبہ درود نہیں پڑھ لیندے۔ تاریخ انج دا بادشاہ بھی گزریا جنہوں سلطان نور الدین زنگی آکھیا جاتا، اونی دیر تک او سوندا نہیں سی جتنی دیر تک محمد عربی تے 10,000 مرتبہ درود شریف نہیں سی پڑھ لیندا۔ سلطان نور الدین زنگی ایک رات ستا 10,000 مرتبہ میرے نبی تے درود پڑھ کے رات نو کملی والے تشریف لے کے آ گئے۔ میرے نبی نے دو شکلاں وکھائیاں، فرمایا آ دو دنیا دے کتے میں نو تکلیف پہ دیندے نے تو سلطان نور الدین زنگی تو حرکت چاہتے انہاں نو میرے تو دور کر۔ جدو صبح اٹھے سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ آپ نے آکھیا کوئی خیال ہوئے گا، آپ نے صدقہ خیرات اللہ دی بارگاہ وچ کیتا۔ دوسری رات ستے تے پھر وہی دو شکلاں میرے نبی نے آکے خواب وچ وکھائیاں۔ میرے نبی نے فرمایا سلطان نور الدین زنگی اے دو بندے مینوں تنگ پہ کردے نے، انہاں تو میرے تو دور کر انہاں نو۔ پھر اٹھے تے آکھیا کو وہم گمان ہوے گا، پھر اللہ دے رستے وچ خرچ کیتا۔ تیسری رات میرے نبی آئے جھنجھوڑ کے فرمایا تو آرام نال ستا ہے، تو کہنا وہم تے گمان تے کو خیالی خواب ہوے گا۔ فرمایا مینوں اے دنیا دے کتے تکلیف پہ دیندے نے تے تو ہل چل وچ نہیں آ رہا، تو حرکت وچ نہیں آ رہا۔ سلطان نور الدین زنگی آندے نے کو گل ضرور ہے۔ صبح اٹھے تے فوجاں تیار کیتیاں تے دمشق ملک شام تو چلے تے مدینہ شریف ال سفر کر رہے۔
20 یا 25 دنوں دا سفر آپ نے 15 یا 16 دنوں دے وچ کیتا رستے وچ رکے نہیں ڈائریکٹ ہی گئے آپ نے فرمایا لو بھی سارا سامان میرے کچاوے تے لد دیو سامان سارا کچاویاں تے لد دیتا گیا بہت زیادہ مال لدیا بادشاہ سی اس طریقے دے مطابق فرمایا میں چلیا جے آدھے نبی دے روزے تے تو جن میرے نال آنا ہے آؤ نوجوانوں سلطان نور الدین زنگی ٹریا تے فوجاں بھی نال ٹریا عام تے خاص سلطان نور الدین زنگی دے نال جا رہے تو سلطان نور الدین زنگی نالے میرے نبی تے درود پڑھتے جا رہے نالے روندے جا رہے تیرے روزے تے آوا میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آوا میں مدینے سارے کر کے نوجوانوں سینے دا ٹل لا کے ہاتھ کھڑے کر کے پڑھو کوئی بندہ چپ نہ رہے تیرے روزے تے آوا میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آوا میں مدینے وچ رہن والیا سینے نال لاوا میں مدینے وچ رہن والیا جالی سینے نال لاوا میں مدینے وچ رہن والیا نوجوانوں بادشاہ ٹریا میرے نبی دے روزے دے آیا ٹریا مدینہ شریف دے اندر آیا جدو مدینہ شریف دے اندر آیا مدینہ شریف دے سرو دیوار چومے سلطان نور الدین زنگی مدینہ شریف دے پٹی چکی انہوں نالے چومیا دے نالے اکھاں دے نال آیا دے نالے آندا انہیں تینوں چومے اکھاں نالے لاوا نی مٹیے مدینے دیے تینوں چومے اکھاں نال لاوا نی مٹیے مدینے دیے لکھوار صدقڑے جاوا نی مٹیے مدینے نوجوانوں سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ ٹورے مدینہ شریف پہنچے سیدھے جا کے آپ ہیڈ کوارٹر دے اندر پہنچے اور جا کے گورنر مدینہ گورنر ہاؤس دے اندر پہنچ کے گورنر مدینہ نو ملے والی مدینہ نو مل کے کہنے لگے کہ سارے مدینے والے دی میں دعوت کرنی تے سارے نو اکٹھیاں کرو تے نالے اچھا کھانا کھلایا جائے گا نالے سونا تے چاندی تے ہیرے تے جواہرات دیتے جانے نوجوانوں گورنر مدینہ نے سارے مدینے دے جننے بھی غریب سن امیر سن سارے شاہ تے گدا اکٹھے کر لے اکٹھیاں کر کے کیا تہاڈی دعوت نور الدین زنگی دمشق دا بادشاہ کرے گا نوجوانوں انج کر کے قطاراں بن گئیاں لائناں لگ گئیاں ایک دے اگے کھانا رکھ دے گئے روٹی رکھ دے گئے خود سلطان نور الدین زنگی تے نالے چہرے ویندے گئے میں ویکھاں او کون نے جڑے میرے نبی نے مینوں خواب وچ وکھائے سارے نو ویندے گئے لیکن او چہرہ نظر نہ آیا سارے نو دعوت کھلا کے تے نام و کنام تقسیم کیتا تے تقسیم کر کے ٹوریا تے پوچھیا کہ اور کوئی رہ گیا جڑا اس دعوت شامل نہ ہویا ہوئے دسیا گیا بھی 2 انج دے بندے نے جڑے نہیں آئے آکھیا گیا او کیوں نہیں آئے کہ او ساری رات نفلاں وچ گزار دیندے نے تے جڑا دن نے او دن حاجیاں دی تیمارداری کردے انہاں دی خدمت کردے پانی پلاندے تے ساری رات اللہ اللہ کردے او بڑے صوفی نے عابد نے تے زاہد تو دعوت دوتا تے بالکل نہیں آندے او انہاں تو چیزاں تو کنارہ کش نے بادشاہ سمجھ گیا کہ او ہی 2 نے جانور جڑے دعوت وچ نہیں آئے آکھیا انہاں نوں فوراً طلب کیتا جائے گورنر مدینہ نے فوراً انہاں نوں طلب کیتا اور جدو سامنے کیتا سلطان نور الدین زنگی آپ چہرے ویکھ کے تے سیان گئے اے بے ایمان او
جڑے میرے نبی نے خواب وچ بکھائے انج کر کے تلوار انہاں دے حلق تے رکھی نہ تے رکھ کے پوچھیا دسو تسی کون ہو تے کیویں آئے ہو کہن لگے کہ اسی ماری نہ اسی اس طریقے یہودی ہاں تے تواڈے نبی دا جسد خاکی تواڈے نبی دا جسم اقدس قبر دے وچوں کڈ کے اسی اپنے علاقے وچ لے جا کے تے اس دی بے حرمتی کرنی سی اللہ یاذ باللہ تعالی نقل کفر نباشد اسی تواڈے نبی دا جسم کڈ کے لے جانا سی اسی بالکل کامیاب ہو چکے سن لیکن تسی پکڑ لیا سانو نوجوانوں سلطان نور الدین زنگی نے تلواراں دے نال انہاں دیاں گردناں اڑا دتیاں گردناں اڑان تو بعد انہاں دے جسماں نو اگ لاگ دتی جسماں نو اگ لان تو بعد نوجوانوں سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ ٹرے آپ ٹرے اس جگہ تے چلے گئے جس نوجوانوں جنت البقیع دے اندر رہندے ہوندے سن او جنت البقیع جتھے انہاں نے خیمے لائے اس جگہ تے گئے جا کے نوجوانوں سارے خیمے دی تلاشی لئی لیکن خیمے وچ کچھ نہ ملیا ویکھیا نوجوانوں انہاں نے جتھے اپنی جائے نمازاں بنائیاں او جائے نمازاں والی جگہ اٹھائی تھلے ویکھیا بڑی لمبی چوڑی سورنگ او سورنگ نوجوانوں حضور دے جسم اقدس تک پہنچ چکی بلکہ میں تے کتاباں دے اندر اس حادثے تک پڑھیا حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دا ایک پاؤں مبارک ننگا ہو گیا بالکل میرے نبی دے قریب پہنچ گئے نوجوانوں اس عاشق رسول سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ آپ نے نوجوانوں پھر اس حد تک آپ نے انج کر کے نوجوانوں شیشہ پگھلایا کے آپ نے بالکل کامیابی دے نال اس جگہ نو پر کرا کے نوجوانوں نالے ہاتھ بندے نے نالے روندے نے نالے آندے نے کملی والے میں انج کر کے خط کھدوا کے شیشہ پگھلا دیتا ہوں قیامت تک کوئی موذی تیرے قریب نہیں آوے گا قیامت تک کوئی تینوں تکلیف نہیں دے گا نوجوانوں نالے روندے نے نالے آندے نے کملی والے یہ کام تو میرے کولو لے لیا میں اپنے آپ کو بڑا بد نصیب سمجھدا سا لیکن ہن خوش نصیب ہو گیا تساں کام میرے کولو لے لیا نالے نوجوانوں اپنے شہر ول جا رہے نالے روندے جا رہے نالے کہندے جا رہے صدا وسدا روے تیرا گوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا گوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا گوارا یا رسول اللہ جتھے ہو گئے غریباں دا گزارا یا رسول اللہ کسے تو مال دولت دے کسے نو مال شہرت دے مینوں تے ہے صرف تیرا سہارا ابابے ذی وقار فلسطین تے جو ظلم اس وقت ہو رہا اے دعاواں دے نال ہو سکدا نہ مکے ویسے میرا اللہ کرم کریم ہے کرم فرما سکدا ہے ابابیلاں دے ہتھے ہاتھی مروا سکدا ہے میں اس حکومت نو پیغام دینا چاہنا اور میری ویڈیو اور لائیو چل رہا دنیا دے ہر خطے تے چلے گا ایز اے مسلمان ہون دے ناطے دے نال میں اس حکومت نو یہ اپنا پیغام ریکارڈ کروانا چاہنا اگر تسی ہوش تے ناخن نہیں لینے اگر تسی کچھ نہیں کر سکتے ساڑی ڈیوٹی لاؤ اسا علماء دین دے خادم موجود ہاں اسی اپنے سران دے ہوتے کفن بن کے اسی جا سکنے ہاں دس سکنے ہاں مسلمانہ دی غیرت مکی نہیں اجے
بھی زندہ ہے، اجے بھی محمد بن قاسم ورگے آ سکتے نے، سلطان صلاح الدین ایوبی ورگے آ سکتے نے، آج بھی تمام انسانیت مسلمان اکٹھے ہو کے یک بارگی انہاں دا حملہ کرن، سامنے ساڈے کچھ بھی نہیں، اے تے انجے اے تے آٹے دے وچ نمک دے برابر بھی نہیں، لیکن سانو اجازت دیتی جائے، کیوں اسا محمد عربی دے پکے سچے غلام ہاں، اسی لڑنا بھی جاننے ہاں، مرنا بھی جاننے ہاں، کیوں اسا نبی دے طریقے نو پڑھیا ہویا اسا نبی دے طریقے نو یار موت ہونج بھی تے آئی جانی، اگلے دن اسی جا رہے ایک جگہ تے رستے دے اندر بندہ مریا پیا، اسی پوچھیا بھی اندے وچ کوئی کار وجی ہے، اندے وچ کوئی شے وجی ہے، اوندے نے بھاج کچھ بھی نہیں وجیا، سائیکل تے جا رہا سی تے آپے ڈگیا تے مر گیا، موت انج بھی آنی ہے تے جو حضور دے غلاماں دی مدد کر رہے آ جائے تے پھر کی ہے۔ اور ایک گل یاد رکھیا جی، صرف مسجد اقصی دی وجہ تو سانو اے جڑا ہے نا ہمدردی نہیں ہو رہی صرف مسجد اقصی تو، بلکہ فلسطین غزہ او شہر جڑا نبیاں دا شہر ہے، اور ایز اے مسلمان ہون دے ناتے دے نال ساڈے او پھٹ جا سمجھ آ رہی۔ اور آج بہت بڑی ریلی ہے شہر قصور دے اندر، میں تو انہوں سارے انہوں دعوت دیاں گا، جس دے اندر سیاسی سماجی ہر لحاظ دے نال مذہبی شخصیات موجود ہون گیاں، اور ایسی ریلیوں نکلے گی کہ پورے قصور دے اندر میرا خیال ہے آج تو پہلے بڑیاں بڑیاں نکلیاں نے، لیکن انج دی ریلی نہیں جڑی اج نکلے گی، اور تسی چہرے ویکھو گے اس دے اندر کیڑے کیڑے نے، اسی کچھ کر تے نہیں سکتے کیونکہ کم نے حکومتاں دے، اسی تے انہاں تک پیغام پہنچا سکنے ہیں، بھی تسی نہیں کچھ کر سکتے تے سانو اجازت دیو، اے ویکھو محمد عربی دے غلام کیویں کر کے تیار نے۔ میں تو انہوں دعوت دیاں گا، موٹر سائیکل ریلی ہے، موٹر سائیکلاں تے جاؤ، اندے وچ شامل ضرور ہویا جے، قیامت والے دن اللہ پوچھ لوے نا بھی تواڈے بھراواں نال تے ظلم ہوندا سی تے تسی روٹیاں کھاندے رہے، چنگا مال بیڑدے رہے، کپڑے تے تانوں آدیاں جڑیاں مصروفیتاں نے تواڈی جان نے چھڈی تے تسی انہاں واسطے یار آواز تے اسی بلند کر سکنے ہاں نا، ہو سکدا ہے آواز بلند کرن دے نال ہی سانوں معافی مل جائے۔ تے اج فلسطین تے ظلم ہو رہا، کل نوں ساڈے تے بھی ہو سکدا ہے، اج اگر اسی انہاں دے واسطے آواز نہیں اٹھاواں گے تے کل نوں پھر ساڈے نیڑے بھی کسے دعا کرو، نصر من اللہ و فتح قریب، اللہ فتح عطا فرمائے۔